حضرت علیمہ کہندیاں نے آقا جیا کوئی نہیں، حضرت آمنہ کہندیاں نے آقا جیا کوئی نہیں، حضرت عبدالمطلب کہندے نے آقا جیا کوئی نہیں۔ میں نے انج لگدا ہے جبرائیل کہندے ہونگے عبدالمطلب ذرا میرے کولوں بھی پوچھنا، جن نے ساری خلقت نو تکیا، ساری خلقت دے حسن و جمال نو تکیا، میں جناب آدم نو تکیا، آدم دے حسن و جمال نو تکیا، میں جناب شیس نو تکیا، اوندا زمانہ تکیا، اوندے حسن و جمال نو تکیا، میں جناب موسیٰ کلیم اللہ نو تکیا، اوندے حسن و جمال نو تکیا، میں ابراہیم نو تکیا، اوندے حسن و جمال نو تکیا، میں جناب اسماعیل نو تکیا، اوندے حسن و جمال نو تکیا، میں جناب داؤد نو تکیا، اونا دی آواز نو تکیا، آواز دے نکھار نو تکیا، میاں اونا دے حسن و جمال نو تکیا، اونا دی نبوت زمانہ تکیا، میں سارے نبیاں نو تکیا، سارے نبیاں دے حسن و جمال نو تکیا، اونا دے حسن و جمال نو تکن تو بعد اونا دی نبوت زمانہ تکیا، ہر ایک جمال تکیا، جمال دیا رانائیاں تکیاں، حسن و جمال دیا رانائیاں تکیاں۔ فرمایا عبدالمطلب میں ابراہیم کے ناوا صرف نبیاں دا زمانہ نہیں، میں جناب یوسف نو دیکھیا، یوسف دا زمانہ تکیا، زمانے دا زمانہ تکیا، ہوندے جمال تے کمال نو تکیا، میں جنت نو تکیا، جنت دا حسن تکیا، پہلے آسمان نو تکیا، پہلے آسمان دا حسن تکیا، ہوندیاں بلندیاں نو تکیا، دوسرے آسمان نو تکیا، ہوندی بلندی نو تکیا، تیسرے آسمان نو تکیا، ہوندی بلندی نو تکیا، چوتھے آسمان نو تکیا، ہوندی بلندی نو تکیا، چوتھے تے پنجویں تے چھٹے تے ستویں میں آسمان دیا بلندیاں نو تکیا، ہوندے حسن نو تکیا، ہوندی صفائی نو تکیا، ہوندی رنائی نو تکیا، جنت دا حسن تکیا، جنت دا جمال تکیا، جنت دیا خوشبوواں تکیا، میں جہوراں دا حسن تکیا، ہر چیز دا حسن تکیا، میں مشرق نو تکیا، میں جنوب نو تکیا، میں شمال نو تکیا، میں مغرب نو تکیا، میں زمین نو تکیا، آسمان نو تکیا، میں زمین دی گہرائی نو تکیا، آسمان دیا بلندیاں نو تکیا، میں پہاڑاں دیا مضبوطیاں نو تکیا، میں پھلاں دیا کلیاں نو تکیا، پھلاں دیا مہکاں نو تکیا، ہر چیز نو تکیا، ہر چیز دے حسن نو تکیا، ہر چیز نو تکیا، ہر چیز دے میاں جمال نو تکیا، ہر چیز نو تکیا، ہر چیز دے میاں کمال نو تکیا، ہر چیز نو تکیا، ہر چیز دے عروج نو تکیا، ہر چیز نو تکیا، ہر چیز دی بلندی نو تکیا، ہر چیز نو تکیا، ہر چیز دیا رنائیاں نو تکیا، ہر چیز نو تکیا، میں اکھیاں نو تکیا، اکھیاں دی صفائی نو تکیا، میں میاں پیشانی نو تکیا، پیشانی دی رنائی نو تکیا، میں رخسارہ نو تکیا، رخسار دے حسن نو تکیا، میں میاں زبان نو تکیا، زبان دی صفائی نو تکیا، میں کنہ نو تکیا، کنہ دی سماعت نو تکیا، ہر چیز نو تکیا، کہ میں کوئی رزلٹ کٹیا ہے کہ میں آج تک محمد یا حسین نہیں دیکھیا، محمد جی جمیل نہیں دیکھیا، محمد جی کمال ذات نہیں تکی، میں آقا جی انسان نہیں تکیا، آقا جی بچہ نہیں تکیا، محمد جی بار نہیں تکیا۔ آمینہ میں جبرائیل پہ کہنا وا جدو میں نہیں تکیا تے میاں تو کیویں تک لیندی، جدو میں نہیں تکیا تے حلیمہ تو کیویں تک لیندی، جدو میں جبرائیل نے نہیں تکیا تے آمنہ تو کیویں تک لیندی، جدو میں جبرائیل نے نہیں تکیا تے عبدالمطلب تو کیویں تک لیندا۔ تے مینوں انج لگدا اللہ نے اعلان کیتا ہوئے گا، فرمایا جبرائیل میں تینوں فیصلہ سنان واسطے نہیں بھیجیا، میں اپنا تخیل بیان کرنے واسطے بھیجیا ہے، اپنا موضوع بیان کرنا، اپنے الفاظ دا چناؤ کر، الفاظ دا چناؤ کر کے حلیمہ نو میرے نبی دا حسن دا، الفاظ دا چناؤ کر کے آمنہ نو نبی دا حسن دا، الفاظ دا چناؤ کر کے عبدالمطلب نو
مینوں میرے نبی دا حسن و جمال تو راستہ کر میرے آقا دا جمال دا آقا دا حسن دا آقا دی گہرائیاں دا آقا دی بلندی دا آقا دا معراج دا اللہ اکبر یا حی یا قیوم فرمایا جبرائیل میں فیصلہ کرنے والا ہاں میں کائنات نو پیدا کیتا یہ کائنات دی سارے ذات میں جاننا وا آسمان نو پیدا کرنے والا میں آسمان دے راز جاننے والا میں ہر چیز دا علم میرے کول ہے کہ مینوں ان اللہ علی کل شیء قدیر کہندے نے علیم بذات الصدور کہندے نے مینوں قل هو اللہ احد کہندے نے اللہ الصمد کہندے نے لم یلد کہندے نے ولم یولد کہندے نے مینوں الرحمن کہندے نے مینوں کریم کہندے نے مینوں رحیم کہندے نے مینوں موسیٰ دا خدا کہندے نے کہتا ہے جبرائیل جدو میں اللہ کہندا پیو میں محمد جی بنایا کوئی نہیں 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 یا نگر کے لوگا اگر میں نو پتا چلے تو دل دی تختی تے محمد دا نام نقش کر کے لے جاوے اگر پتا چلے شوکت صاحب دی مسجد دے اندر ایک بندہ ہے نالے ساڑے دل دیاں تختیاں تے لکھ کے گیا ہے او لوگو میرے مصطفیٰ جیا اللہ تو بعد نہ کوئی آیا ہے نہ کوئی آنا کوئی آیا تے نہ کوئی بولو بولو نہ کوئی آیا تے نہ کوئی بولو بولو نہ کوئی آیا تے نہ کوئی نہ کوئی آیا تے نہ کوئی بولو نہ کوئی آیا تے نہ کوئی الحمدللہ یہ علماء دیوبند کا فرزند آپ کو بتا رہا ہے فتوے لگانے والوں اپنے فتوے اپنے پاس